وتمتعه فيها طويلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بیک الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم عشرنا تحت لواء الحسین اللہم عشرنا فی زمرت الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین. جتنی ممکن ہے اتنی بلند صلوات اللہم صلی علی محمد وعلی محمد. بنیے فرش عزا اور فرشی عزات بانا لے تمام عزادار و پردیدار. جتنی دعاواں تھوڑے سارے دیاں اور تھوڑے ذمہ لگیاں، جتنی دعاواں میری اور میرے ذمہ لگیاں، تمام دعاواں دی مستجابیت دی خاطر سر رل کے صلوات تلاوت صلی اللہ محمد وآل محمد واجر ولی کل فرج منتقم میں آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بنا الہ الہ وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلدامن دی خاطر جس عزادار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات ناہید وارب الاحترام بادشاہ حسین دے ماتمی زدار سادات و غیر سادات اجازت شہد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نلین صاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرنا لین دے لسٹیج میں اپنا نام درج کر رہا ہے. وعدہ وفا ہو گیا ممبر تحت جناب دے چہرے دی زیارت آمن دا مقصد مکمل آغاز مجلس میں اس اعتقاد دے نال مجلس پاک دا آغاز کر دے ماں زیادی سرکار فرمیندیاں کہ بندے کم مومن شاءاللہ کم ظرف نہ ہو اور جتنے تسی ہو بیدار لوگ ہو یقیناً مجلس مکمل پڑھی جا سکتی تو یہ تھوڑا دیا ساتھ دیو اتھاں شروع چو کر دیاں جناب پیمبر ممبر تیان بندہ بارگاہ رسالت چایا اس اپنا سجا ہاتھ متھے تے رکھ کے اللہ دے سلام نو سلام کیتا. تھوڑی مہربانی جناب یقیناً ایک کارواں شام تک چلدا رہا سی رواں دواں رہا سی اور بڑا خوبرو رہا سی. آغاز جو اتنا سونا ہوندا پیا اللہ دے سلام نو سلام کیتا میرے مالک کو دے سلام دا جواب دیتا. اس کے بادشاہ سوال ہے میں پوچھنا چاہنا پیمبر دی خواہش کیا ہے پیمبر دی حسرت کیا ہے کیڑا کام میں جڑا کر کے نبی نو بڑا چنگا لگتا ہے. سرکار فرمایا میں تیری ضیافت ایمانی کیتے تیری معرفت کیتے دعا کردا آج تائیں ہر بندے آ کے مطلب دیاں گلاں پوچھیاں تے تو میرے کولوں میری حسرت پوچھی بہت شکر تو میرے کولوں پھر بات میری حسرت پوچھی. پہلا کام میں مصطفیٰ نو مسجد ال چلنا بڑا پسند تھوڑا بھلا ہوئے جناب میں چاہتا ہی بھی چلو آغاز ہے اور چلو اتھاؤں کر دیں مسجد ال چلنا بڑا چنگا لگتا ہے. بندے کے بادشاہ مزید فرمایا مسجد جا کے نماز شب دیاں 11 رکعتاں پڑھنیاں جڑی نماز اللہ واجب قرار نہیں دیتی اگر وہ پڑھاں تو میں مصطفیٰ نو بڑا چنگا لگا میں نے بڑا سکون آنگا. اس کے بعد شہباز فرمایا نہیں ایتے آغاز آئی اگے بھی کچھ ہے بالکل ہے نبی ہویا نہیں جو ملک میں جملہ رس کیتا ہوئے تے عزاداراں تائید نہ فرمائی ہوئے تریجے جملے دے وقت پیمبر اتھو لے کے مجمع چوتن تائیں نظر ماری
فرمایا پہلی گل میں مسجد ال چلنا پسند ہے، دوسری بات میں نماز شب دیاں 11 رکعتاں پڑھنیاں پسند نے، تے تریری گل سارے سن لو، مینوں علی دا چہرہ ویکھنا پسند۔ مہربانی جانا، بڑی مہربانی جانا، مینوں علی دا چہرہ ویکھنا پسند۔ بندہ اٹھ کے ٹرن لگا، ہو سکیا بادشاہ بڑی مہربانی، سرکار فرمایا پوری نو سنی، اس کا کہہ دی اس تو بھی اگے کچھ ہے؟ فرمایا اس تو خطابت دے رستے تو آشنا لوگ موجود ہو، بڑی زرخیز پٹی عزاداری دے حوالے نال تھوڑی کرم ہمیشہ جاری ہو ساری رہے۔ 3 گلاں نبی بہ کے کیتیاں، چوتھی گل کوئی اتنی اہم آئی جو پیغمبر مسند چھوڑ کے کھڑے ہو گئے۔ اس کا کہا بادشاہ کوئی اتنی ضروری بات ہے؟ فرمایا بڑی ضروری گل ہے، پہلی گل مسجد میں چلنا پسند ہے، دوسری بات میں نماز شب دیاں 11 رکعتاں پڑھنیاں پسند نے، تیسری بات مینوں ولی دا چہرہ ویکھنا پسند ہے، تے چوتھی گل جدے واسطے میں اٹھ کے کھڑا ہویا من بطول دے بوے تے رکنا پسند۔ تھوڑی بھلا، تھوڑی کیا بات ہے، تھوڑا بھلا ہوئے جناب، مہربانی شاید میں نے بطول دے دروازے تے تھوڑا بھلا ہوئے جناب، بطول دے بوے تے رکنا پسند ہے۔ اگر تھوڑی سی وات سکے آواز تے بڑی بات ہے، بطول دے دروازے تے رک کے اذن دخول پڑھنا پسند۔ میں بطول اچھا چلو یہ جڑے ایام چل دے پہنے بی بی نال منصوب نے، یہ سارے منصوب نے، جمادی ثانی تک یہ وقت سارے دا سارا مخدومہ نال منصوب ہے۔ چلو میں طالب علم ایک وقت رہ جائے ٹکڑا تلاوت کر دینا۔ مرزا محمد علی انجینئر محقق آدمی، نیٹ دا دور ہے، سارے ہاں کوئی نہ کوئی ریکارڈنگ ویکھی ہوئے گی، وہ دا ایک جملہ ہے جس تے میں مجلس دی عمارت کھڑی کرن لگا، جملہ اس تے اس واسطے میں نہ لے، اور دیکھ نبی دے گھر دے وچ ران علی ایک عورت حضرت عائشہ بار بار اللہ دے نبی تو پوچھے اللہ دے نبی یہ تھوڑی دھی بطول کتنی پاک ہے، تھوڑی دھی بطول کتنی طاہر ہے۔ میں سے تے مجلس دی عمارت کھڑی کرنی، میں جاننا وکھرا جا تھوڑا جا حصہ ہے، تسی یقیناً ہمت کر کے سن لوگ، تھوڑی دھی بطول کتنی پاک ہے، تھوڑی دھی بطول کتنی طاہر ہے، تھوڑی دھی بطول کتنی مطاہر ہے۔ اللہ دے نبی کوئی نہ کوئی بات کر کے چلے جاندے ہیں۔ ایک دیڑے جدوں حضرت عائشہ او پیا دن حضرت عائشہ زور دے کے پوچھے ہے نا، زور دے کے پوچھے پہ تھوڑی دھی بطول کتنی پاک ہے، 10 دنوں پہ اللہ دے نبی فرمایا عائشہ اے باقی عرب دیاں عورتاں نال تقابل کر لویں تے بھول کے بھی بطول نال تقابل نہ کریں۔ اس نے کہا کیوں نہ کرنا؟ سرکار فرمایا بڑی خاص وجہ ہے، کیونکہ تیری خلقت ہو رے بطول ہو۔ جس نے لفظ خلقت سمجھے چاہ گیا، تھوڑی کیا بات ہے جناب، تھوڑی کیا بات، تھوڑی معرفت نو سلام ہے، تیری خلقت ہو رے بطول ہو رے۔ ہو سکے سرکار کی فرمایا میں خلقت ہو رے بطول ہو رے، میں سے خلقت تیار دی مجلس پڑھوں، اگر تسی میرا ساتھ دیو چاہو میں تو بہت زیادہ سمجھ کے پڑھ رہے ہیں، تیری خلقت ہو رے بطول ہو رے۔ اچھا ادھر نہیں سمجھ آئی، نہیں سمجھ آئی، پتہ نہیں کتنی کتابیں جو پھول جمع کر کے گلدستہ بنا کے میں تیری جھولی چ رکھ دا پیا۔ 13 دا نور، 13 دا نور، ایک بار پھر آکا 13 دا نور طیب و طاہر صلبہ چو گزر کے آئے، معصوم چہاردن میں آکھیا 13 دا نور، پھر آکھا 13 دا نور طیب و طاہر صلبہ چو گزر کے آئے۔ اور سرکار صادق تو پوچھیا نا میں فرشتے آدم نو سجدہ کیوں کیتا ہے؟ فرمایا کدی بھی نہ کر دے جو دی صلبے چسی نہ ہوں دے، صلبے چ نور رہا، فرشتے جھک گئے، اس نور نو جھک گئے۔ تو میں بھی یہ عرض پہ کرداں کہ 13 دا نور طیب و طاہر صلبہ چوں گزر کے آیا،
सियालकोट दे सियाणे मजमे दे विच मेरा ख्याल है ज़्यादा तशरीह और मुकदमे की ज़रूरत नहीं पवेगी। मैं क्या 13 दा नूर तैयब व ताहिर सुलभा चो गुजर के आया। एक नूर इतना कीमती हाई जिन्हों लैण वास्ते नबी अरश ते गया। जेड़ा पहुंचे है मेरा सलाम है। एक नूर शाह साहब इतना कीमती है जिन्हों लैण वास्ते नबी। किताब नाल प्यार ज़रूरी है। अजकल तो आसान हो गई स्टडी मुतालिया करना बड़ा आसान हो गया। तुम इंटरनेट के उत्ते PDF फिर सब कुछ पिया। उस तो हट के भी लाइब्रेरियां खुल जांदियां। ज़रूर पढ़ी करो किताब। किताब का चौथा पंजवां सफ़ा खोलो ना, उत्ते एक लफ्ज़ लिखिया होंदा है तकरीज़। तकरीज़ मर्जी दी लुगत चा लो, फरंगे आसफिया तो लैके फरंगे आमरा तक, फिरोज़ुल लुगात तक, जड़ी भी तर्जमा इहो कुछ बनेगा जो मैं करन लगा। तकरीज़ किनू आदे? तकरीज़ लिखदा है कोई जड़ा सियाणा होवे, वो किताब दा मुसवदा पढ़दा है और वो आदा है भी इस बंदे किताब ते जड़ा वर्क कीता है ना, ये बंदे दी तलीम इतनी है, ये फलानी जा तू अरबिक पढ़िया है, फलानी जा तू पर्शन पढ़िया है, इतनी लुगत तो वाकफ है, इतनी तफसीर पढ़िया है। जड़ा कम इस किताब विच कीता है इस तो पहले इल्मी हवाले नाल काम नहीं होया। जो कुछ किताब विच होवे वो 1.5 सफ़े च लिख दिंदा है, उस नूं आखदे ने तकरीज़। बंदे ने तकरीज़ पढ़ के पता लग जाता है भी लिखण वाला कितना काबिल है और किताब विच की कुछ है। किताब विच की कुछ है, जो कुछ किताब विच होवे 1500 सफ़े की किताब विच जो कुछ होवे वो जड़ा 1.5-2 सफ़ियां च लिख दिंदा है ना, उस नूं आखदे ने तकरीज़। इस तो चोखा जुमला मैं घोल के नहीं पिवा सकदा। मेराज दी तकरीज़ दा नाम हुसैन दी मां है। पता नहीं मैं पहुंचा सकिया या नहीं पहुंचा सका। मेराज दी जज़ाकल्ला तकरीज़ दा नाम। 13 दा नूर तैयब ताहिर सुलभा चो गुजर के आया। सरकार अब्दुल मुतलब ते आके उस नूर दे 2 हिस्से हो गए, एक अब्दुल्ला दे वेड़े, एक इमरान दे वेड़े। एक आखिरी नबी बन के जाहिर होया, एक पहला इमाम बन के जाहिर होया। एक नूर है जिन्हों लैण वास्ते नबी अरश ते गया। हाय हाय हाय। मैं बार बार मजलस दी इस नुक्ते की तरफ तवज्जो दिवा रहा कि एक नूर है जिन्हों लैण वास्ते ढेर सैयद बैठे हो, थोड़ी जद का जिक्र पे करदा। एक नूर है जिन्हों लैण वास्ते नबी अरश ते गया। अखां चा जुमला, आखां चा जुमला। तेन बतूल दी इसमत दा पता लग जावे जो बतूल कितनी पाके। ओए जिस नूर नू अल्लाह किसी नबी दी सुल बिचों गुजारना भी बर्दाश्त ना कीता, ओ नूर फकत हसन दी मां दा। ओहो हो, जिस नूर नू अल्लाह नबियां दी सुल बिचों गुजारना भी बर्दाश्त ना कीता, ओ नूर फकत भाईजान, ओ नूर फकत हसन दी मां, ओ नूर फकत हुसैन दी मां। तो बड़ी हिम्मत दी वाई है। इंज लगता है जो मैं लखां दे मजमे मजलिस तिलावत कर रहा, बस इवें नाल नाल रवे। अच्छा, साइम चिश्ती साहब भी लिखे है अहले सुन्नत है, जिदा नाम पे चैना फैसलाबाद दे आन मौला दी बारगाह चले गए। कुछ बंदे जींदे लिखण वाले अहले सुन्नत कमाल लिखते हैं, कुछ बंदे टुर गए। लेकिन मैं साइम चिश्ती का हवाला पे देना और रिवायत लभ जाएगी वो किताब अल बतूल चो। वैसे भी जिदों तुसी ज़रूरतमंद होवोगे तो रिवायत लभ जाएगी। अच्छा, एक नूर है जिन्हों हजरत पाक मुस्तफा अपने बेटे इब्राहिम नू मक्के च मदफन किया ते बद्दू गलियां टुरे, उन्हें बगलां बजाइयां तो उन्हें ताने मारे। उन्हें आख्या वारस कोई नहीं, नकले कुफर कुफर ना बाश, अब तरे जिन्हों असी उतरान पंजाबी अब तरे होंदा कोई वारस तो दीन भी चलता, जो वारस ही नहीं दीन कितों चल, दीन भी खत्म। इनदे नाल ही दीन है, ये टुर गया, दीन खत्म। साडे खुदा जिंदाबाद ते असी जिंदाबाद। मुस्तफ़ा ताने सुने मकमूम परेशान हो के मुस्तफ़ा अपने वेड़े चाए। मुस्तफ़ा आके बिस्तर ते लेटे, रात दा वक़्त आई। इस खानदान दा खानदानी नौकर जिसनों हजरत जबरील आदे। हाय हाय हाय,
مصطفیٰ دے خاندان دا خاندانی نوکر جس نو حضرت جبریل آدن اس آکے اپنے نوری رخسار مصطفیٰ دے پیران دیاں تھلیاں دے نال مس فرمائے نور نو نور دی تپش محسوس ہوئی مصطفیٰ اکھاں کھولیاں جبریل ہے کیویں آیا اسے کہ آپ نہیں آیا بھیجن آلے بھیجے ہے اسے کہ میرے دین دی تبلیغ دے وچ اتنا بھول گئے ہیں جو 3 ورشی جاگیر بھول گئی مہربانی کر میرے عرش تے آ میں تیرے نال ایک ضروری گل کرنی میں پہلی معراج پہ پڑھدا ویسے امام رضا فرمایا ہے کہ میرے پاک نانے نو میری جد امجد نو پاک مصطفیٰ نو ایک معراج نہیں ہوئی 120 معراجاں ہوئیاں کتنی ہوئیاں 120 معراجاں ہوئیاں جلدی بولے کرو جدو ذاکر سوال کرے ہو تو جلدی بولے کرو کتنی معراجاں ہوئیاں 120 معراج ہوئیے مصطفیٰ نو اگلی گلچ مولا بھائی جان حد کر دیتی مولا مجمع عامل ویک کے فرمایا دربار بھی ملون دائی جدے ویچ سرکار خرسان کلام پہ کر دیاں بادشاہ اگلے جملے حد کر دیتی فرمایا حد مک گئی جتنیاں معراجاں ہوئیاں ہونگی فقط علی تے بطول واسطے میں پہلی مہربانی کرنا میں پہلی معراج پہ پڑھا بھجن میں پہلی معراج پہ پڑھا پاک پیمبر دی پہلی معراج پہ پڑھا مصطفیٰ نواکیو سا آ نور دی سواری کئی بجلیاں کٹھیاں کر کے ان دیتے محمد سوار ہوئے بادشاہ سوار ہوئے سفر ہوندہ گیا ایک دیاتے آکے جبریل رکیا پیمبر دی عزت واسطے کافی ہے جو مصطفیٰ دی پاپوش نہیں رکی نالین نہیں رکی جتی نہیں رکی سفر ہوندہ گیا اگے نور دا سمندر آئی لہرائیں چو آواز آئی مصطفیٰ اپنے آپ نو میرے حوالے کر دے مصطفیٰ لہران دے وچ لیٹ گئے لہران پیمبر دیاں کر میں معراج پہ پڑھدا اگر تسی حاضر ہوتے میں ایک کروٹاں لہران بدل دیاں گئیاں مصطفیٰ پردے دے قریب ہوندے گئے کروٹاں بدل دیاں گئیاں کروٹاں چو درود دی آواز آندی گئی پیمبر پردے دے قریب ہوندے گئے جدوں پردہ احدیت دے مصطفیٰ بالکل قریب ہوئے تے اندرو آواز آئی میرا حبیب ٹکے دے بندیاں دیاں گلاں سن کے پریشان تے مغموم ہو گئے ہیں گھبرا کیوں گئے ہیں میں اللہ پیادہ ہم نے تجھے کوثر عطا کیا تو سیدھیو بھائی ہم نے تجھے جزاک اللہ ہم نے تجھے کوثر عطا کیا اب نماز بھی پڑھ اب قربانی بھی کر بے شک تیرا دشمنی ابتر بے شک تیرا دشمنی بے نسل بے شک تیرا دشمنی ملعون بے شک تیرا دشمنی ملعون اچھا پیمبر سردہ کر کے پوچھی اللہ کوثر کی تھے میں حیران کن روایت پہ پڑھتا اور تھوڑے مجمع واسطے میں اس روایت دا انتخاب کیتا اگو آواز آئی مالک کتھے کوثر فرمایا واحد کوثر جڑا حوض اچ نہیں پنویں امام دی حدیث پڑھا پنویں مالک تو بندے آکے پوچھیا مالک کو جڑا کوثر اللہ نبی نو عطا کیتے اچھا لفظ عطا ہے اتھے بھی میں چلو لغت دا سہارا لواں دو لفظ ہوندے نے ایک ہوندہ ہے عطا ایک ہوندہ ہے عطا عطا ہوندہ ہے برابری عطا ہوندہ ہے زیادہ مجلس واسطے سپیکر علن بلا کے دے نال 5000 مکایا پروگرام دا شامیون 5000 پورا دے ویے تے عطا ہے اتو 500 ود دے ویے بے تیرا کام چنگا لگ گئے اے عطا ہے اور ہور کمیں جملہ تھون گول کے پیواما کائنات دی شاہی محمد دے قدمہ چ رکھ کے اللہ پیادہ ہے عطا ہے بطول دے کے پیادہ ہے عطا نہیں میری عطا پتہ نہیں سمجھ آئی یہ بات دی یا نہیں آئے بطول دے کے پیادہ ہے عطا نہیں جزاک اللہ پیر بات مہربانی جان عطا نہیں میری عطا ہے ہون نماز بھی پڑھ سورہ مزمل گواہ کل تیاں دریا عبادت گھٹا بطول بھیج کے پیادہ نماز بھی پڑھ زیادہ پڑھ
اور جن دی آمد دی وجہ تو محمد جیسے سلطان تے سجدہ ود جاوے اس نو بطول آ رہا ہے۔ پتہ نہیں سمجھ آئی ہے یا نہیں آئے۔ نماز بھی پڑھ، قربانی بھی کر، بے شک تیرا دشمنی ابتر۔ اللہ سائیں کوثر کتھے؟ فرمایا درخت تے، شجر تے۔ میں لے سنت روایت پہ پڑھا اور بڑا نتیجہ ہے وچ اگر تسا ممبر تو گال ماحول ایسا ہو گیا ہے کہ جڑا بندہ اتھے آ کے ڈھیر پاڑیت بھی کھاوے لگدا ہے کہ وہ ازا کرے۔ ایسا نہیں ہے۔ تسی اے جڑے اے نہیں بیٹھے چٹیاں داڑیاں لے، انہاں نے پوچھو بے 20 سال پہلے بھی مجلس انجی ہوندی ہے جویں ہن ہوندی پئی، انجی ہوندی ہے۔ سارے بزرگ پیاندن نہیں۔ اللہ کرے کہ منڈیاں چے میرے سمیت میں اپنے آپ نو بھی شامل پہ کردہ ہے، ناکھن بھی اپنے آپ نو کردہ پہ۔ اللہ کرے کہ ہدایت آوے کیسے ممبر تے اتنی کوشش کریے بے گال نہ کڑیے، ممبر تو ادب پڑھیے، مجلس پڑھیے، فضولیات نہ بکیے، سجے کھبے دیاں گلاں نہ کریے۔ میں اتھے گیا تینج ہو گیا، اتھے ہو گیا، تو کی ہے بھائی؟ تیرا ذکر تو سوا تعارف ہی کوئی۔ اگر ذکر نالو ہٹا لویے تو کون کی ہے بھائی؟ کچھ بھی نہیں۔ حسین بادشاہ دا ذکر ہی افضل ہے، اور اسے ذکر نال تعارف روے تے اے ہی سب تو زیادہ عزت بھی ہے، افضل بھی ہے۔ میں دعا منگدا ہر مجلس دے وچ کہ اللہ کرے عزاداری دا کم از کم 20 سال پہلے اللہ ماحول آ جائے، اے 2000 دے قریب اللہ ماحول آ جاوے جدوں عزاداراں نو عزاداری دا پتہ ہی، پڑھن والیاں نو منصب دا پتہ ہی۔ محسوس نہ فرماوے میں اگے جانا چاہنا، میں سجے کھبے دیاں گلاں چھوڑیاں ہوئیں کردہ نہیں، صرف مجلس پڑھدا پیا، اور ممبر تو گال کڈن دا نا ولایت نہیں، کوئی داد نہیں۔ اور بھائی ممبر تو گال کڈن دا نا ولایت نہیں، ولایت بندیاں نو رلان دا نا ہے، ہتھی پوان دا نا نہیں۔ ولایت بندیاں نو رل کے بہان دا نا ہے۔ انہاں نو اگر فضائل دی کسے نو کوئی گل اڑ گئی ہے تو ان دی نکل دی نہیں پئی تے اسی اس نو سلجھاوی ہے نا، اسی اس نو فضائل سمجھاوی ہے، یا اسی اس نو صف تو ہی باغی کریے بے کل نو وڑے ہی نہ۔ ٹھیک ہے؟ اچھا وہ بھی ساڑھے خطیبان جڑے پنڈ نو وڑ دے آن تے وقت پنڈان دا پنڈ حسینی کر کے نکل دے آن، وہ بھی تے ساڑھے ہی لوگ آن نا، کوئی تے انہاں چ کوالٹی ہائی نا بے وڑ دے آن پنڈ نو۔ ہائے میں نو علامہ مبلغ اعظم اسماعیل صاحب دا کسے بندے جملہ سنایا، اور کتنا خوبروح جملہ ہے کہ مبلغ اعظم صاحب صبح دی نماز تو بعد گالے کپڑا پا کے نا بکیال منہ کر کے ہاتھ بن کے آدھے آنے بی بی میں نے دنیا نہیں چاہی دی، میں نے اتنی خیرات دے میں تیرا دشمن بک بک کرے تے میں نے چوپ نہ رانا پوے، میں نے خاموش نہ رانا پوے، تیرے دشمن اگو میں نے چوپ نہ رانا پوے۔ اللہ کرے ممبر دا ایسا ماحول آوے، پڑھن والے اچ بھی سنن والے اچ بھی۔ چلو جی میں اگے چلدا نہیں، میں عرض پہ کرداں بھی پوچھیا گیا کوثر کتھے؟ فرمایا شجر تے۔ شجر کتھے؟ فرمایا جنت تے۔ جبریل تیرا انتظار پہ کردا ہے، مصطفیٰ اتھے جا، پھر جنت تے جا، پھر کوثر لے جا۔ مصطفیٰ جنت تے پہنچے، ایک جملہ میں نے ویک کے سن سکتے، مہربانی میں نے ویک کے سنے۔ جبریل انج کر کے آکھے اللہ دا نبی او جڑا درخت ہے نا اون دیتے کوثر، میں نہیں ویکھنا، اتھے کوثر۔ مصطفیٰ چلے، شجر وڈا سارا آئی، میں تھوڑا امتحان لوں، شجر وڈا سارا آئی، اور شجر تو آ کے مصطفیٰ حجاب ہٹایا، دور تائیوں دیاں فراں شاخاں پھیلیاں ہوئیاں، ٹہنیاں پھیلیاں ہوئیاں۔ اگر تسی حاضر ہو تو میں ایک جملہ آکھاں، وڈے سارے درخت سائم چشتی صاحب فرمایا ہے ایک سیب آئی 4 کوئی نان۔ جڑا کامیاب ہویا ہے ٹھیک ہے، جڑا چوکھا بولے ہوئے نال والے بندے تو پوچھے، میں اس تو سونی دلیل نہیں دے سکدا بطول دی یکتائیت، بطول دے کلیاں ہون تے میں اس تو سونی دلیل نہیں دے سکدا۔ بھئی شجر تے
جے اللہ عادل ہے تے دھیاں 4 دیتیاں تے سیب ایک کیوں؟ جے دھیاں 4 دیتیاں تے سیب بھی 4 ہوئے اندے کوئی کمی آئی؟ اندے کوئی کمی تو نہیں نا، ایک سیب آئی۔ مصطفیٰ درود پڑھ، میں ایک جملہ گہرا کھواں ود تو ود کی داد ہی نہیں ملے گی، ہر شے داد تے نہیں نہ ہوندی، ایک جملے تے داد نہیں ملے گی تے کی ہو گیا درود پڑھ۔ میں آکھیا جن دی وجہ تو درود اچ دم درود آیا اس محمد نو بھی اللہ پہ دے درود پڑھ کے بطول مانگ لے، درود پڑھ کے بطول مانگ لے۔ مصطفیٰ جھولی کی تھی، مصطفیٰ جھولی کر کے درود پڑھے، اللہم صلی اللہ محمد وآل محمد وعجل ولی قلب۔ سیب ترٹ کے جھولی چایا، سیب ترٹ کے جھولی چایا۔ مصطفیٰ اس تو ہٹ کے کوئی تاریخ ورود بطول ثابت کر دے وے میں ممبر تے ہونا چھوڑ دے سے، میں شیعہ سنی کو تب دزامن۔ مصطفیٰ سیب تناول کیتا، نور الہی صلب محمد میں آیا، نور الہی صلب محمد چایا، واپس آ کے وہ نور بی بی ملیکۃ العرب دی پیشانی اچ داخل ہویا۔ ہائے وی جمادیو ثانی آئی، مسلح تے آ کے ملیکۃ العرب بیٹھی، جس بندے انہوں نے اچھا ایک وڈی ساری بات ہے تو میں حل کردہ جاؤں۔ جمدن پیدا ہوندن ظہور ہوندہ ہے، ولادت ہوندی ہے، آندن اے تیرا میرا کام ہی نہیں۔ 3 بندے بولے ہو بے شک دوجہ نہیں سمجھ جناب جمدن پیدا ہوندن ظہور ہوندہ ہے، اے تیرا میرا کم ہی نہیں۔ کیوں؟ سوال کرو کیوں؟ کیونکہ اسی بوئے دے اندر آلے نہیں، اسی باہر آلے۔ اتے تیرا میرا کام ہی نہیں۔ جدوں اللہ پردہ رکھے ہے، اللہ پردہ رکھے ہے تو پیرا خیال ہے تھوان بھی رکھنا چاہیے۔ اور بھائی اسی دلیز تو باہر آلے ہیں، اسی سیدان دے ویڑے چ نہیں وڑنا، سیدان دے ویڑے چ نہیں وڑنا، بوئے تو باہر رانا ہے۔ اسی سلمان دی طرز تے چلنا ہے۔ جمدن پیدا ہوندن ظہور ہوندہ ہے، تیرا میرا کم نہیں۔ ایک حدیث پڑھ دینا تیرے نام امام دی، نام امام کیا اے عوام الناس، جڑا بچہ تھوڑے گھر آندہ ہے تے جڑا ساڑھے گھر آندہ ہے، ان دے چ 2 واضح فرق ہوندے ہیں۔ بندیا کیا کیڑے؟ فرمایا جڑا تھوڑے گھر آوے وہ پٹھا سدھا آندہ ہے، بغیر لباس دے آندہ ہے۔ جڑا ساڑھے گھر آوے ایک حالت سردے چاندہ ہے، دوجا لباس سمیت آندہ ہے۔ تھوڑی کیا بات ہے بھائی؟ تھوڑی کیا بات ہے بھائی؟ ایک حالت سردے چاندہ، لطف آ گیا یار مجلس پڑھن، ایک حالت سردے چاندہ ہے، دوجا لباس سمیت آندہ ہے۔ حالت سردے چاندہ ہے، لباس سمیت آندہ ہے۔ اور زکر جی لباس سمیت کیوں آندہ ہے؟ فرمایا چونکہ قرآن ہے۔ ہائے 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 ہائے، قرآن غلافیں چی سونا لگ رہا ہے، قرآن حجابیں چی سونا لگ رہا ہے۔ تیرا میرا کام نہیں ہو بھائی، جمدن پیدا ہوندن ظہور ہوندہ ہے۔ فیس بک دے مبلغ انہاں تباہی لا دیتی، تین پتہ ہی نہیں کیویں آندے، تین جدو خلقت دے ہی نہیں پتہ، کیونکہ محمد فرمایا تھوڑی خلقت ہو رہے ساڑی ہو رہے، اسی تو کیڑی ماں دے پترہ انہاں تے باس کریے بے جمدن پیدا ہوندن ظہور ہوندہ ہے کی ہوندہ ہے۔ خدا دی قسم ہے اے علم ہے نا،
میرا دین ہے، میرا مذہب ہے، بی بی نیت تو واقف ہے، اگر میں داد واسطے جملہ آکھدا پیاواں مخدومہ میری زبان چو تاثیر کھولون، میں علم زامن بڑھا کے پیانا جن دی جناب ریت نے نا جڑا تیرے وقت دا سلطان 12واں امام، او دی اماں دیئے مجھے بھی پتہ نہیں چلا اور قائم آ گیا تھا۔ بی بی آدھی میں نے خبر ہی نہیں چلی اور مہدی جگتے آ گیا۔ تیرا میرا کام نہیں، تین سلمان نو مننا چاہی دے اور سلمان وانگو مننا چاہی دے۔ سلمان بوئے تے ہائی بوئے تے بندے آکیا آزا کیا سویرے نبی دے خطبے دے بعد کوئی نے نظر آیا دیدو ایک دوجہ نو مل کے بندے تے رل کے بے کے کھجوراں کھان دے رہے تو کوئی نہ ہے اور کہ میں تے کوئی نہ کتے ہے اور کہ دروازے بطول تے آ اور کہ ظہر دے بعد تاکہ بعد دے بعد نظر نہیں آیا اور کہ دروازہ بطول تے آئی اور کہ مغربین دے بعد نے نظر آیا اور کہ دسیا تے ہے کسر تطہیر تے آئی دروازہ بطول تے آئی اور کہ دھمی بطول دے دروازے تے دوپہر لے بطول دے دروازے تے شام آلے ایڈا مانوس ہے دروازے نا ایڈا دروازے نال مانوس ایڈا در سلوات پڑھ لو شاہ صاحب ممبر آؤ جی سرکار بسم آؤ میرا سرکار بی بی دے بڑے ہی ازدال مدہ خان سیدزادے ورخ آل محمد جناب پیر مظہر بخاری صاحب فقرہ دی اولاد بی بی بینانو ہمیشہ اپنے حفظ و امان اچھ رکھیں جی توجہ بحال جناب دھمی کتھے ہیں بطول دے دروازے تھے دوپاری کتھے ہیں بطول دے دروازے تھے شامی کتھے آئے ایک اور سلوات پڑھو ذاکر صاحب بھی آئے یادگار اسلاف عظیم باپ تے عظیم بیٹے جناب خان تقی عباس قیامت صاحب آؤ جناب آؤ بسم اللہ بھائی جان لو جی ٹھیک ہو گیا میں تھوڑی محبت 45 منٹ پڑھ گیا پتہ نہ لگا چلو پیر بادشاہ بھی بھائی جان بھی آگئے جی میں عرض پہ کردہ ہوں سکیا کتھے ہیں دمی بطول دے دروازے دوپہری کتھے ہیں اور سکیا اتنا مانوس ہے دروازے نال تے 10 بات محمد دی دھی دے دروازے دی جڑی لکڑی لگی ہوئی وہ لکڑی کیڑی ہے کیا بات ہے بطول دے دروازے دی جیڑی لکڑی لگی ہوئی ہے اور لکڑی کیڑی آئی اس ماحول جملہ میرا ضائع ہونا ہون تک ہی نہیں اتنی تقریر ہوئی تے پھر ایک کیوں ضائع ہو جاسی بطول دے دروازے دی جڑی لکڑی لگی ہوئی ہے لکڑی کیڑی ہے حضرت سلیمان محمدی ایدی کلائی نپ کے جھٹکا دے کیا کیا عربیہ دوبارہ جرت نہ کریں سوال کرن دی میں محمد دی سچی دھی دے دروازے تے متھا رکھن جانا جھاتیاں مارن نہیں بات سوچتا میں بطول دے دروازے تے متھا رکھن جانا جھاتیاں مارن نہیں جانا تسی جی ہو جناب تسی جی جھاتیاں مارن نہیں مہنگا یہ گلتے پیمبر کیتی ہے تیری خلقت ہو رہے جملہ پورا چکرا میں نے آپ نو تس نہ رہ جاوے کہ میں پوری نہیں کر سکیا گل اوزا کیا ہاں اللہ دا نبی جی اللہ دا نبی ہوندہ رہے گا تسی میں نے ویکھنا ہاں اللہ وقت بچ جائے ہاں اللہ دا نبی میں نے سمجھ آ گئی تسی دھی نو ڈھیر عزت اس واسطے پہ دین دے جو تھوڑی والے بیت چوں تیران دی تمامی بیت دے ویچا میرے محسن دوست ران دی تمامی بیت دے ویچا کیا میں تھوڑی والے بیت چوں نہیں میں تھوڑی والے بیت چوں نہیں جملے چ بہوں کو جڑا سنی محقق پڑھے ہے اگر میں پہنچا لیا نتیجہ تسی آپ وصول فرما لوے ہے اللہ دے نبی دے چہرے ال ویکھ کے فرمایا اپنے ذہن دے وچ گل بحال ہے عائشہ کیڑی گل اہل بیت اللہ بطول دے رشتہ دارانو وعدہ ہے میرے رشتہ دارانو نہیں اہل بیت اللہ جزاک اللہ
بطول دے رشتہ داراں نو آندا ہے میرے رشتہ داراں نو دن 50 واری بطول سامنے جاوے آ نبی اٹھ کے استقبال کر بابا کیوں اٹھ دے ہو؟ فرمایا آپ نہیں اٹھ دا اللہ آندہ ہے اٹھ کے استقبال اللہ آندہ ہے بزرگ مدا خانہ دیان جدو مجلس دی ابتدا ہوئے آغاز ہوئے ادو آغاز دے وچ یا تیاری پڑھنی چاہی دی یا سیدہ دے دکھ پڑھنی چاہی دی چلو میں آغاز چونکہ پڑھ دا پیا میں ایک وین کر دینا موسم دا اے جڑے دھیاڑے چل دے پین ان دنہ دے وچ واجب نماز وچ محمد دی قنوت ایک ہاتھ نال پڑھ دے کوئی سید دس سکتا ہے دوجہ ہاتھ کیوں نہ چاہیے میں بسم اللہ کروں ذاکر دی من کے رونا تو کیا رونا میرے استاد محترم دا مالک سایہ سلامت رکھے پیر علی رضا بادشاہ دعود خیلال بابا عریف رمیندے دن کے ہائیو ہوندی ہے جڑی ذاکر دی منت دی محتاج نہ ہو ادنے سوچ کے رو کہ حسین دی ماں تیری ہنڈ دی خاطر اس مجمع ٹوران دی اور بی بی کلی نہیں آندی ہاتھ ہوتے مجلس سے جا اپنے موبائلہ تے کنٹرول کیتا کرو تھوڑا یوز کرنا ہوئے تے باہر پھر تشریف لے گئے بڑے قیمتی لمحات ہوں دے کلی نہیں آندی اور خصوصاً مسائبر تے ڈھیر خیال کیتا کرو تیری وجہ تو نال اللہ بندے دی اگر عبادت خراب ہو گئی تو اس ہانڈ دی قیمت کوئی نہیں ادا کر سکتا کہ بی بی پاک رومال آکے آغاز مجلس سے تیرے رخسار نہ رکھ دے اور رومال رکھ کے بیٹھی انتظار پہ کر دی پہلا ذاکر پڑے تو نہ رو سکیں بی بی خود رون دی دوجہ ذاکر پڑے تو نہ رو سکیں بی بی خود رون دی تریجہ چوتھا پنجواں ذاکر پڑے حد مک گئی آخری ذاکر دا آخری وین ہوئے نا تے تو نہ رو سکیں وط محمد دی دھی ایک وین خود کر دی پتہ کیا دی ادھی یہ شبیر دا ازادار من خالی نہ ولا اگے امتیاں بو خالی ولا ایک ہنڈ دے چاہ میں آنسو منگن آئی اور بڑا مقام ہے شبیر نو رونا لے ازادار دا بڑا مرتبہ بڑا مقام ہے جی لکھ باری ایک ذاکر پڑھ دے تو وین ہے آنا ہے چلو یہ تو روٹین بن گئی نا جدو مجلس مک دیئے تو تُسی سارے کٹھے اٹھ کے ٹر دے اے میری منت ہے جتنی جلدی ہوئی اے جڑا دروازہ نہیں مجلس آلا اے تو لگ دیاں ایک دوجے نو دھکے نہ دیتے کر مجلس مکدی تک گربہ میں دروازے تو یا ان کر کے گزریا کر ایڈے پرانے بندے بیٹھے ہو سید موجود ہیں سوال کروا غلام باس ان کیوں پیانا ہے میں روایت چکھی نل پڑیا ہے بوے تے کھلیاں ہوندیاں نہ دو زخمی ماں دیں جس بندے دی ہائے نہیں نکلی میں انہوں شاید سمجھا نہیں سکیا دروازے تے کھلیاں ہوندیاں نہ دو زخمی ماں دھیاں اگر جملہ میں نے ویک کے سنو ایڈی سونی مجلس ایڈی سونی ہر اکھ پرنم ہو گئی یہ مقصد ہوندہ مجلس دا مادہ ہاتھ پاسے تے ہوندے شہزاب دھی دا ہاتھ سر تے ہوندے اور ایسی امتی ٹکے ٹکے دے لوگ نہیں اے سیدان دا شجرہ نصبی اللہ بڑا بلند بڑھایا انہاں دی گل نہیں پیا کردہ اپنی گل پیا کردہ تو کرم ویکنا محمد دی دھی دا جو کریم کے ڈیے ماں ایتھو ہاتھ چیندیے دھی ایتھو ہاتھ چیندیے ماما دھیاں متھے تے ہاتھ رکھ کے جاندے ہوئے ہر ازادار دی کنڈ ویک کے آدیا نا تیرا بھلا ہوئے تو بے کفنا نو روندا رہے تیرا بھلا ہوئے تو بے وطنا نو روندا رہے تیرا بھلا ہوئے جی لکھوا ایڈی سونی مجلس ایڈی سونی ہنڈ دی خیرات میں بسم اللہ کرام بابا جتنی باری آنکھو دی میری نوکری ہے تیرا بھلا ہوئے تو بے کفنا نو روندا رہے ہیں تیرا بھلا ہوئے تو بے وطنا نو روندا رہے ہیں
ہر اکھ ہنجے اس ہنڈ دی لوڑے بطول نو جڑی بی بی دے رومال تک پہنچ گئی میں بڑے قریب نال قریب تو قریب ایک وین چکراں آقا وحید خرسانی تیرے مذہب حقہ دے بڑے جید عالم دین نے مرتحد نے کم مقدسران دین انہاں دے دو جملے نے اور انہاں دے ایک جملے دی تشریح چک وین چکردہ پہلا جملہ ہے انہاں دا جڑا ماں دی جھولی چو یا حسین دی لوری پہ سن دے وہ جملہ میرا ضرور نال لے کے جاوے وحید خرسانی صاحب آتے نے جس شیعہ جس حسینی اپنی اولاد نو سمجھدار ہو جاوے اولاد سامنے بہا کے بطول دے دشمنہ دا نہیں دسیا اس بی بی نال دھوکھا کیتا سمجھا کی میری بات دیتے تو تائیں ہائے کر لے پہلی بات دوسری بات وحید خرسانی مجلس پہ پڑھ دیان تے آقا مجلس پڑھ دیاں کہ جملہ ارشاد فرمایا انہاں کہ مومناؤ جڑا بندہ چاند ہے قبر دی پہلی رات میرے سرانے علی کھلوتا ہوئے بھلا کون نہیں چاندہ ہر کوئی چاندہ ہے نا میں بے وارث نہ ہوں میری سران دی علی کھلوتا ہوئے وہ ایک عمل کرے عمل ہونا تکی بھائی نہ دسیا مجلس چھوڑ کے لگے گئے پچھو نوجوان آ کے کلائی نپی ادا کیا آگا تو عمل دسیا نہیں نماز شب قبلہ فرمایا پڑھنی چاہی دی مگر میں اے عمل نہیں آکیا قرآن دی کوئی آیت ہے جندہ تقرار کرنا پڑھنی چاہی دی میں اے بھی عمل نہیں دسیا نماز استغاثہ پڑھنا چاہی دے اے بھی نہیں دسیا تو قبلہ پھر کیڑا عمل ہے قبلہ رو کے فرمایا اگر چاندے ہو قبر اچ علی آوے پڑھن اللہ کوئی ہووے بطول دے دکھ پڑے سن کے اچھے وین کر ہو میں قربان ہو جوان نوجوان تڑپ کے ہاتھ جوڑے آگا ان کیوں فرمایا نے جو بطول نو رویے قبر چلی آندہ ہے علامہ تڑپ کے فرمایا ایو بطول جن دی وجہ تو ولی پہلا مظلوم ہے او میں قربان ہو جاواں ایو بطول جن دی وجہ تو علی پہلا مظلوم ہے علی پہلا غریب ہے میں بڑے ہی وکھرے دے کونے تو ایک وین کرواں میں دعا کرداں اللہ تین کربلا لے جا اللہ کرے تو بار بار جامع شبیر دے دروازے پہلی زواری کدی کسے نو نہیں بھولی میری پہلی زواری آئی اسی 13 رجب کرنے واسطے کربلا تو ہو کے نجف پہنچے جشن علی کپڑے پا کے سارے زوار بڑے خوش ہیں بھئی علی دا جشن علی دے دروازے تے اسی ذریعے چ داخل ہوئے مولا نو سلامی کرن واسطے نماز زیارت پڑھی اور دے بعد مفاتی چاہی جو زیارت پڑھی ہے اے ذری سامنے کرنا مولا تے سلام آئی زیارت ٹبیوں کو جیوندہ ہے سامنے کھلو کے پہلا جملہ پڑھ دیاں زوارہ نو جلدی سمجھے چاہ جا سی چیخا نکل گئیاں زوارہ دیاں تو ایک دوجہ دے گل لگ گئے بھول گیا سارے نے بھئی جشن ہے وینان اچھے اچھے وہ پہلا جملہ کیڑا یا السلام علیکہ یا اول المظلوم جندے منہ چوہائے نے نکلی انہوں سمجھ نہیں آئی دوسری بات کوئی نہیں وہ پہلا مظلوم تیرے تے سلام ہو گئے شیخ محمد السند زندہ مرتحد موجود نے باوی رضی لائبریری یقیناً کتاب موجود ہو سی علی دی ولایت ہون 3 کتاباں لکھیاں 2 دا اردو ترجمہ بھی پہنچ گیا مارکیٹ دے ویٹ میں طالب علم رلا کے درس اخلاق پڑھیں دن مولا دی ذریعے تے میں ملن گیا میں کہ قبلہ میں روزہ خانہ انہیں کہ کتوں آیا میں کہ پاکستانی جو طالب علم جڑا مقامی زبان سمجھدا یوں میری گلاں انہوں نے دستا رہ گیا وہ جواب دین دے رہے کتوں ہے پاکستانی میں کہ میں سنیا پاکستان دے مومنہ نو علی دے ویڑے نو رون نال بہوں عشق میں کہا کہ بلا ادھر شک ہی نہیں بندے نام حسین تے رون دن تڑپ تڑپ کے رون دن انہوں نے فرمایا کی پچھنا آیا میں کہا کہ بلا پچھنا آیا علی فاتح خیبر علی فاتح بدر و حنین علی تے پہلا مظلوم جوڑ نہیں بندا علی تے مومنہ دا امیر ہے علی امیران دا امیر ہے علی پہلا مظلوم کی میں رو پہ تو نہ فرمایا میرے نال وعدہ کر جدوں بطول دے دکھ پڑھیں یا علی دے دکھ پڑھیں علی دیئے مظلومیت مومنہ پہنچا دیں گی سوغات غم میں ونڈدا پیاں قبول کر لوے میں قبلہ فرماؤ نہ کہ نہ پتہ لگدا بے علی کیڑا مظلوم ہے جے علی آپ نہ دسدا میں کہ علی خود بھی دسیا ہے انہاں کہ علی تے دسیا ہے میں کہ کدوں فرمایا 19 رمضان نو ضرب لگی علی نو پترہ آ کے علی نو ہتھاں تے چایا ہے پترہ دے ہتھاں تے تڑپ کے 3 واری امیر علی آکھیا میں غریب ہاں جندی علی دی غریبی تے ہائے نے نکلی بندہ شادی اندرو امیرہ میں غریب ہاں
تھوڑا ایک کو رپیٹ کرو سونا اللہ بھائی آواز بھی زیادہ کرو کھولو تھوڑی دی میں وین کرنا میں غریب ہاں حسن چولے دے نال پیو دے چہرے تو رات صاف کیتی اکھی علی دیاں کھلیاں رات اکھی تو ہٹی آواز آندہ بابا غریب نہ صدا تیرا حسن رنگا پترے تیرا حسین رنگا پترے بابا کسے دا ایک پتر ہوئے وہ غریب نہیں اکھیندہ بابا تیری صف پتران دی اپنی تیری جماعت پتران دی اپنی تیری قطار پتران دی اپنی بابا غریب نہ صدا حسن میں غریب ہاں حسین میں غریب ہاں حنفیہ میں غریب ہاں علی اوسط میں غریب ہاں عمران میں غریب ہاں عباس پتران دے نام پہ چند ہے عباس میں غریب ہاں یا میں غریب ہاں پتران دے نام لے لے کے علی رنے بابا پہلے چوک جو تیرے شیعہ نا تیرا قاتل نہ پلے اجے تو گھر بھی نہیں پہنچیا علی یادہ میں وقت بھی غریب ہاں منہ تے منہ رکھ کے حسن پیادہ ہے بابا ہاں ضرب گہری لگیا زہرچ بھجی ہوئی تلوار رہی جڑی لین ماریا ضرب دا در دی مسلح تے روڑی تے میرا لفظ سنبھالی جڑا مرتحد پڑے ہے ضرب دا در دی علی پتران دے گل لگ لگ کے آدھے دکھ تازے پہ ہوندے ضرب دا درد نہیں میرے جگرچ درد ہے جگرچ درد ہے میں نور دے تخت تے روساں میں جنت چ روساں میں محشر چ روساں پتر گل لگ کے آدھن تو کیوں روسیں او ساڈا امیر بابا علی یاد ہے میں ایڈا غریباں میری اکھی دے وے دیاں رب دے کمی میری بطول نو مار دے رہے میں چھڑا نہیں سکیا واہ بھائی واہ بھائی واہ مدہ خان پہنچ گئے میں مضمون اس واسطے نہیں پڑھیا ایک وین جی لکھواری جتنی وری اکھو میری نوکری ہے ایکو کرو بھائی جان تھوڑی دی آواز رکھی نہ ہوئے میں ایک وین چکراں میری اکھی دے وے دیاں رب دے کمی میری بطول نو مار دے رہے میں چھڑا نہیں سکیا ہوئے پاسے دے ہاتھ رکھ گیا دیا اللہ میرا حسن جوان صدائے ماتم آوے صدائے ماتم آوے صدائے ماتم آوے شاہ صاحب عباس بھائی پیر رشاد شاہ ظفر پیر اسی پنڈاں دے رہنا لے لوگاں ناصر بھائی اسی وسیب دے رہنا لے بندیاں آج بھی میں اپنے چاک واپس جاواں گلی اچ نکلاں صبح دے ٹائم آواز پہنچی تھوڑے تائیں صبح دے ٹائم من ویکھنا بھائی صبح دے ٹائم میں گلی اچ نکلاں سنی بھیرا ہاتھ ناپ کے آدھے نزاکر صاحب کدے جاؤ میں انہ مجلس تے او آدھے محرم مک گیا سفر مک گیا ربیع الاول مک گیا اجے تائیں مجلساں ہوں دیاں پیان میں آنا بالکل ہوں دیاں پیان آدھی کیڑی وجہ جو دھیاں بھیڑا نہ لے کے مٹیاں تے بے کے ودے روندے ہو میں آنا یار ایک ظلم ہویا آدھے نے کتھے ظلم ہویا میں کیا ظلم ہویا مدینے چیر دی گل لے چٹے دھیاڑے دھیاں دے سامنے ہویا کیا اے ڈٹھا بلدہ تاک یا حسین ہو بطولی اتے جھن خاک تے پئی سید آئے من ویکھے تے جملہ سنے ہویا کیا اے رہے لگ دے لوگ ہو تڑپ دی رہی میں انتظار چاندو چل جاوے تے میں کوین چکراں رہے لگ دے لوگ ہو تڑپ دی رہی دکھی حسن حسین دی مائے آکے فضانو ہائیو جلدی وانجے میرے پیونو دے اطلاع جنہ ماتم کرنے آدھیے کیڑی اطلاع آدھیے عنوان کے آدھی پیادیے تیرے امتی میں نو قتل کرے دے میں نو بابا یان چھڑائے ظلم ہویا بطول تے پیو دی قبر ال تک کے آدھیے بابا جتے کھڑ کے تو میرے تے درود پڑھدا ہائیں بابا اوتھے تیری دھی مریندی رہی اوتھے تیری دھی مریندی رہی
انتظار چاہ 1.5 منٹ ہور پڑھنا جے چل جاندہ اچھا چلو وین کردہ صد ماریا بڑی دیر دے بعد سید سمجھے ہے بڑی دیر دے بعد ایک پاسو تاک فضا چایا ایک پاسو تاک حسنین چایا میں نہیں سمجھا سکیا تاک دے تھلے رہی ایک پاسو تاک فضا چایا میرا سوال ہے میں مشکل روایت نہیں پڑھدا سادات بیٹھی مشکل نہیں پڑھدا تو ایک سوال کردہ کسے دے گھر آونا ہوئے بندے کدو ہوندے دروازے آلوں دروازہ ترٹ کے نبی دی دھی تے ڈٹ ہے میرا تھوڑے تے سوال ہے فوج لگی کتھو ہے پتہ نہیں کنوں سمجھ آئی ہے تا کنوں نہیں فوج کتھو لگی ہے میں آکیا چیر بادو تاک فضا چایا جس وین تے مہرے سلام پیا کردہ ایک پاسو تاک فضا چایا ایک پاسو تاک حسنین چایا بی بی دیاں اکھا کھلیاں نہ دیئے تساں چایا اے علی کیوں نہیں چایا تسلی نال میرا وین سنو تے وات روندے روے اے علی کیوں نہیں چایا فضا دیئے بطول حیدر دا نہ پوچھ متے محسن دا قتل بھول ونجی آدیے میں ڈھیر ساد مارین علی میں نو چھڑایا کیوں نہیں روندیے فضا تے رو رو کے آدیے نہ روا تیرے قاتلیوں کو ہائیو رسیاں پاکے اللہ مان اللہ مان اللہ مان میرا وین سمجھو لکھ واری آکھاں چل جاندہ تے مکانوں دی چلو جتھے تائیں آواز پہنچے تیرے قاتلیوں کو ہائیو رسیاں پاکے انہیں گھن گئے ہیں دربارے او دا دامن پکڑ او چھڑیں دے رہے دوویں جنت دے سردارے فضا دیئے اس تو وڈا درد جنہ انہوں ماتم کرنا ہے آدیئے اس تو وڈا بھی درد ہے رون دیئے فضا تے رو کے آدیئے میں مر گئیاں رہیے لک دی تیرے آن ہائیو قاتلہ تو تیری آلیہ پردہ